اور نبی پاک دا میلاد منان والے ہو، نبی پاک دی آمد دیاں خوشیاں بنان والے ہو۔ آتے نو میں نبی پاک دی محبت اپنی ماں تے باپ نال دساں۔ پتہ جنا ربیع الاول دا مہینہ میرے آقا اس دنیا تے پیدا ہوئے، میرے آقا دے آمن تو پہلے باپ عبداللہ پہلے ہی فوت ہو چکے۔ صلی اللہ علیہ وسلم دی ولادت بس عادت دا دن، اللہ خوشیاں ہر بندہ مناندا ہے، اپنے اپنے انداز نہ مناندا ہے، لیکن میرے پیغمبر علیہ السلام اپنی ولادت دی خوشی منائی تے روزہ رکھ کے منائی۔ سانو بھی چاہیے اسی حضور دی سیرت تے عمل کردیاں ہویاں پیغمبر دی سیرت نو اپنا کے پھر اللہ دی اطاعت اور اللہ دے رسول دی اطاعت اندر زندگی گزاریے۔ وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، ربیع الاول دا مہینہ رواں دواں ہے اور اس ماہ مبارک نو نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت اور حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تو تشریف لے جان دے نال نسبت ہے کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم اس ماہ مبارک اندر اس دنیا تے تشریف لے آئے۔ یقیناً آپ علیہ السلام دی اس کائنات دے اندر آمد اس دنیا واسطے رحمت بھی ہے اور اس دنیا واسطے اللہ رب العالمین دی طرف کو محبت بھی ہے کہ آقا علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے۔ حضرات دی وقار حضور اقدس صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت باسعادت او دی خوشی یا آپ علیہ السلام دی محبت دا تقاضا صرف اے نہیں کہ سال دے اندر صرف ایک دن حضور علیہ السلام دی ولادت دی خوشی منائی جائے، بلکہ ہر مومن اور مسلمان نو چاہیے کہ سال دے 12 مہینے اور مہینے دے 30 دن، دن دے 24 گھنٹے اور گھنٹے دے ہر منٹ، منٹ دے ہر سیکنڈ اندر حضور اقدس صلی اللہ علیہ وسلم نال
محبت اور عقیدت دا اظہار کیتا جائے، اور اگر اسی پوری زندگی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال محبت دا اظہار کرنا چاہتے ہیں تے او دا ایک ہی طریقہ ہے کہ ساڑی زندگی دا ایک منٹ اور ایک سیکنڈ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے فرامین اور آپ علیہ السلام تے جو اللہ نے کتاب قرآن پاک نازل فرمایا ہے، اے دے مطابق سانو اپنی زندگی گزارنی چاہیے، پھر ہی انسان دی اصل خوشی جیڑی ہے انہوں اللہ قبول فرمائے گا، ورنہ سال دے ایک دن خوشی منا کے مڑ کے پورا سال اللہ دے نبی دیاں بغاوتاں، سنت دی مخالفت، قرآن نو پسے پشت ڈالنا، میرے بھائیو ایک کوئی محبت تے پیار نہیں۔ حضرات ذی وقار میرے پیغمبر علیہ السلام ساڑھے واسطے رب نے نمونہ اور اسوہ حسنہ بنایا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے قرآن پاک دے ذریعے اور اپنی احادیث دے ذریعے زندگی دے ہر گوشے دی ساڑھے واسطے رہنمائی فرمائیے۔ زندگی دے اندر کوئی ایسا معاملہ نہیں جیدہ تذکرہ یا جیدہ حل یا جیدے متعلق اللہ دے قرآن یا حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین دے ذریعے نہ دسیا ہوئے۔ بچہ پیدا ہوندہ ہے، او دے کان اندر اذان دتی جاندی ہے، گڑتی دتی جاندی ہے، پھر زندگی دے منازل طے کردہ ہے، پھر جوانی اندر قدم رکھے ہے، کاروبار بھی کردہ ہے، گھر دے معاملات بھی ویکھدہ ہے، والدین بھی نے، عزیزہ و اقارب بھی نے، بیوی بچے بھی نے، باہر دے اندر دوست احباب بھی نے، اس سارے معاملات انسان زندگی دے اندر گزاردہ ہے، لیکن ان سارے معاملات نو گزارن دا طریقہ اور سلیقہ بھی حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے بیان فرما دیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے بچیاں دے حقوق والدین دے ذمے، والدین دے حقوق بچیاں دے ذمے اے دے متعلق بھی ارشاد فرما دیتا ہے۔ میرے پیغمبر نے بیوی دے حقوق خامد دے ذمے اور خامد دے حقوق بیوی دے ذمے اے دے متعلق بھی سانو دس دیتا ہے۔ حضور نے دسیا ہے گھر نو کیویں چلانا ہے، کاروبار نو کیویں چلانا ہے، مسجد کیویں آنا ہے، آ کے نماز کیویں پڑھنا، یعنی کہ ہر گوشے دی رہنمائی حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے فرما دیتی ہے۔ حضرات ذی وقار میں حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ اور آپ دی سیرت مطہرہ چوں ایک بہت ہی عظیم پہلو لے کے اج تواڈے گوش گزار کرنا چاہنا، جیدی ضرورت ساڑھے پورے معاشرے اندر ہے۔ حضرات سیدنا حضرت آدم علیہ السلام تو لے کے جتنے بھی نبی حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تک اس دنیا تے تشریف لے آئے، نبی آئے، کتاباں آئیاں، نبی آئے، شریعتاں آئیاں، نبی آئے، پھر اس دنیا تو چلے گئے، نبی آندے گئے، کتاباں آندیاں گئیاں، نبی آندے گئے، شریعتاں آندیاں گئیاں، لیکن جس طرح ہی نبی اس دنیا تو گئے، نبوت بھی چلی گئی، نبی گئے، شریعت بھی چلی گئی، پھر چل دیاں اے سلسلہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تک پہنچیا۔ حضرات ذی وقار جتنے نبی آئے، کتاباں آئیاں، شریعتاں آئیاں، بدل دیاں گئیاں، اور جس طرح ایک نبی آیا اس تو بعد دوسرا نبی آیا، پہلے نبی دے جڑے مسائل بیان کردہ انہاں اندر رد و بدل بھی ہوندی رہی ہے۔ مثال دے طور تے حضرت سیدنا یوسف علیہ السلام اور حضرت یعقوب علیہ السلام دی شریعت اندر تعظیمی سجدہ جائز سی، لیکن میرے پیغمبر علیہ السلام آئے، اس شریعت اندر تعظیمی سجدہ حرام اللہ نے کر دیتا۔ اس طرح مسائل بدل دے گئے، لیکن دو مسئلے ایسے نے
جڑے حضرت آدم علیہ السلام تو لے کے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی شریعت تک سارے ہی بدلے. یہ دو مسئلے اللہ نے نہیں بدلے. ایک مسئلہ ہے رب دی توحید دی دعوت دا اور دوسرا مسئلہ ہے ماں باپ دی خدمت دا. یہ دو مسئلے اللہ نے نہیں بدلے. آئیے ذرا توجہ کیجئے. میں قرآن پاک دیاں 3 آیات تواڈے سامنے تلاوت کرنیاں نے اور پتہ یہ چلے گا کہ شریعتاں آئیاں قرآن پاک نے مخاطب الگ الگ لوگاں نو کیتا ہے. قرآن دا سپارے الگ الگ نے اور قرآن پاک دیاں سورتاں الگ الگ نے. ایک آیا مبارکہ سورہ بقرہ دی تلاوت کرنی ہے, ایک سورہ نساء دی اور ایک سورہ الانعام دی. دیکھنا اللہ نے مسئلہ وہی بیان فرمایا ہے, نہ الفاظ بدلے. میرے اللہ رب العالمین نے مسئلہ بدلنا تے دور دی گل ہے, اللہ نے الفاظ تک نہیں بدلے. ہن اس مسئلے دی اہمیت دی گہرائی اندر جائیے گا اور میں حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دا اج اے پہلو تواڈے سامنے رکھاں گا. آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, محبوب اعلان فرما دیو. فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. الفاظ ذرا غور کرنا, اگے یہی الفاظ چلن گے. فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا اللہ تعالیٰ نے بنی اسرائیل نال وعدہ کر لیا. کس چیز دا وعدہ کیتا ہے, کس چیز دا میثاق کیتا ہے, کس چیز دا عہد کیتا ہے. فرمایا لا تعبدون الا اللہ, اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا, تے اپنے والدین نال محبت کرنی ہے, پیار کرنا ہے. اے سورہ بقرہ تے ہن سورہ الانعام. اللہ فرماندے نے قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا باللہ شیئا وبالوالدین احسانا. فرمایا قل اے میرے پیغمبر کہہ دیو تعالوا آ جاؤ, اتلو ما حرم ربکم, میں تواڈے تے تلاوت کرام حرم ربکم علیکم, جو تواڈے رب نے تواڈے تے حرام کر دیتا ہے. کی حرام کیتا؟ اللہ تشرکو باللہ شیئا, کہ اللہ دے نال کسے نو او دا شریک نہیں بنانا ہے. وَبِالْوَالِدَيْنِ احسانا, تے اپنے ماپیاں نال محبت کرنی ہے, اپنے ماپیاں نال پیار کرنا ہے, انہاں دی عزت کرنی ہے. تے قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا. فرمایا وَعْبُدُ اللَّهِ, عبادت اللہ دی کرنی ہے, وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا, او دنال کسے نو شریک نہیں بنانا. مشکل کشا کون ہے؟ اللہ دی ذات. حاجت روا بھی اللہ, بگڑیاں بنان والا بھی اللہ, لیکھاں چ میکھاں مارن والا بھی اللہ, تریاں ڈبون والا بھی اللہ, ڈبیاں تارن والا بھی اللہ, بیٹے دین والا بھی اللہ, بیٹیاں دین والا بھی اللہ, عزت دا مالک بھی اللہ, ذلت دا مالک بھی اللہ, اس پوری کائنات دا داتا بھی اللہ, غوث اعظم بھی اللہ, لج
لجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علی کل شیء قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم بذات الصدور بھی اللہ، مشرق دا مالک بھی اللہ، مغرب دا مالک بھی اللہ، شمال دا مالک بھی اللہ، جنوب دا مالک بھی اللہ، زمین دا مالک بھی اللہ، آسمان دا مالک بھی اللہ۔ اللہ اکبر اللہ۔ آسمانہ دیاں مخلوقات دا مالک بھی اللہ، زمینہ دیاں مخلوقات دا مالک بھی اللہ، فرشیاں دا بھی مالک اللہ، عرشیاں دا مالک بھی اللہ، ساری کائنات دا خالق اللہ ہے تے ہے بھی کلا ہے۔ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا عبادت اللہ دی کرنی ہے تے او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ بڑا اہم مسئلہ ہے، ساریاں شریعتاں دا مسئلہ ہے تے اینو سمجھایا نا حضرت مولانا عبداللہ گرداس پوری، سب کہہ دیو رحمت اللہ علیہ، فرمایا کر دے سن، کہندے سن دمشق دی جامع مسجد دا امام ہے، اتھے دا خطیب ہے، ایک بندہ چلدا چلدا مغرب دی نماز ویلے امام صاحب کو پہنچیا، آ کے کہنے لگا امام صاحب میں سفر بڑا لمبا کر کے آیا، بڑا دوروں آیا وہاں، ایک مسئلہ پوچھن آیا۔ ہاں بھی پوچھ کی مسئلہ ہے؟ مسئلہ اے جے کہ اللہ اپنا شریک کیوں نہیں، اللہ نو اپنا شریک کیوں نہیں وارے کھاندا؟ حضرت صاحب کہنے لگے یار بندہ تو بڑا چنگا ہے، سفر بھی بڑا لمبا کر کے آیا ہے، مسئلہ بھی بڑا اہم ہے، انج کرنا تو رات میرے کو رک، صبح فجر دی نماز پڑھ، فجر تو بعد میں درس دیواں گا، تو کھڑا ہو کے اے مسئلہ پوچھنا، میں مسئلہ دا جواب بھی دیواں گا، تینوں بھی سمجھ آ جائے گی، لوگاں نو بھی سمجھ آ جائے گی۔ ٹھیک ہے حضرت میں رات توڑے کو رہ لینا۔ عشاء دی نماز تو فارغ ہوئے، حضرت صاحب لے گئے اپنے گھر، بیٹھک دے اندر بٹھایا، اندر چلے گئے، جا کے اپنے گھر والی نو کہن لگے اللہ والیے ایک میرا پرونا آیا ہے، انہوں اپاں صبح تکڑا جہا ناشتہ کرانا ہے۔ بی بی کہن لگے تکڑے تو کی مراد ہے جی؟ ہاں جی تکڑے تو مراد ہے اچھا ناشتہ کرانا ہے، دیسی کے دے پروٹھے ہون، دیسی کے دا حلوہ ہوئے، دیسی انڈے ابلے ہوئے ہون، جناب چٹے دودھ دی کھیر پکانی ہے، اتے پستے بادام تے گریاں پانیاں نے ہیں، آیا کہ نہیں منہ چ پانی؟ حضرت کہہ رہا بیوی نو کہہ رہے تے بیوی کہن لگی کیڑا پرونا اتنا آ گیا، ساری زندگی اداں دے پرونے آئے، روٹی کدی اداں دی نہیں پکی، مینوں دسو پرونا کون ہے؟ تے بہ گئی بی بی، اڑ گئی کہن لگی حضرت پہلے دسو گے پھر ناشتہ بنے گا۔ حضرت صاحب کہنے لگے تو چھڑ پرونے تو کی لینا ہے، تو روٹی پکا، اگر گھر اندر کوئی چیز موجود نہیں انہاں چیزاں چوں دس میں بازاروں لے کے آواں، پرونے نہ تیرا کی مطلب ہے تو کھانا نا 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 پہلے دسو گے پھر روٹی۔ بی بی اڑ گئی تے جدو بی بی اڑ جان نا تے پھر پویں مولویاں دا گھر ہوئے تے پویں جدا مرضی ہوئے، بی بی اڑ گئی پہلے حضرت دسو تے پھر ناشتہ تیار ہوئے گا۔ تے حضرت صاحب کہنے لگے اچھا جے تو نہیں من دی میں داسی دینا وہاں، مہمان آیا ہے تے میرے لئے نا رشتہ لے کے آیا ہے۔ کہنے لگا حضرت صاحب ایک مدرسے دی بچی ہے، پڑھی ہوئی ہے، صورت دی بھی سونی ہے، سیرت دی بھی سونی ہے، تسی نکاح کر لو۔ انی گل سنی تے بی بی نے ماریا گلاس چاک کے پراں، کوئی پانڈا او پیا تے کوئی او پیا، لڑائی شروع ہو گئی تے جڑا مہمان ہے نا انہیں بھی بیٹھک جو کان لائے کی گل ہے تے بار بار ساری رات لڑائی دا سلسلہ، تھوڑی تھوڑی دیر بعد جنگ جاری رہی ہے، صبح فجر دا ویلا ہویا، حضرت صاحب کہنے لگے آوی بیلیا نماز پڑھیے، نماز پڑھن واسطے لے گئے، نماز تو فارغ ہویا نا، حضرت سدھے پدرے ہوئے درس دین واسطے تے اے تریا جتیاں آنوں، کھلو جا مسئلہ تے پوچھلا، کہنے لگا حضرت میں نو راتی مسئلہ سارا ہی سمجھ آگیا ہے، اے پتہ چلیا اور جیڑی بی بی اپنا شریک وارا جنو نہیں کھاندا، رب نو کیویں شریک وارا کھائے گا؟ 5 مرلے دے اندر رہن والی بی بی نو
अपना शरीक वारा नहीं ते रब सारी कायनात दा खालिक ते मालिक है, उन्होंने भी अपना शरीक वारा खांदा, उन्होंने भी अपना शरीक वारा नहीं खांदा। फरमाया वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया व बिल वालिदैनि इहसाना। ए आया मुबारक सूरह निसा दिए ते सूरह निसा अन-निसा दा मैना औरतां, अन-निसा दा मैना बीबियां। इस सूरत दे अंदर अल्लाह ने ए वालिदैन दा मसला बयान कीता है। दसन दा मकसद की है, मेरी बहन मेरी माँ है बड़ियां मुकदरां वाली, अपनी माँ दे सामने खड़े होके आंदी है अम्मी मेरा रिश्ता फलां जगह ते कर दे, अगर नहीं करोगे मैं नस जावांगी, मैं भज जावांगी। ना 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 मेरी बहन, ए मेरे पैगंबर दी सीरत नहीं, ए मेरे पैगंबर दी तालीम नहीं, ए मेरे पैगंबर दी तरबियत नहीं। जेड़ा बंदा तेनू एक एक घंटा फोन कर लेंदा है, तू सारियां मुहब्बतां छड्ड के ओदे पिछे लग गई है। जेड़ा तेनू कॉलेज चो लैके बाहर आइसक्रीम खुआवे, तू ओदी मुहब्बत दे अंदर आ गई है। ओदे नाल मुहब्बत कर, बाप नाल ओदी इज्जत दा ख्याल कर। जेड़ा सिर ते टोकरा चुक के इट्टां दा बाटा चुक के 3 मंजिलां उतार जांदा है, फिर 3 मंजिलां थल्ले आंदा है, ओदे नाल मुहब्बत कर। जेड़ी मां तेरी खातर तकलीफां उठांदी रही, तेरी खातर परेशानियां उठांदी रही, उस वीर नाल मुहब्बत कर। जेड़ा वीर तेरे चाह पूरे करन वास्ते 7 समंदर बाहर बह के मजदूरियां करदा है, अपनी बहन नाल मुहब्बत करदा है, अपनी बहन दी इज्जत करदा है। ओए मेरी बहन, ए नसना ते चोरां दा काम हुंदा है, ए कंधा टपना ते डाकुआं दा काम हुंदा है। जेड़ी नेक बहन है, जेड़ी नेक बीबी है, ओ ते वालदैन दियां दुआवां लैके जाया करदी है, ओ ते मां कोलों अंसुआं दी बरसात लैके जाया करदी है। ए दे अंदर सूरह निसा अंदर। और मैं एक और बात क्या करदा वा, हर बहन दी ख्वाहिश है कि शादी होए ना, शादी तो बाद मरना हर बंदे ने, ते मैं जन्नत जावां ते अपने शोहर दे नाल जावां। हर मेरी बहन दी ख्वाहिश है जन्नत भी लब्बे ते जन्नत अंदर मेरे शोहर दा साथ भी लब्बे। ते मैनू ईमानदारी नाल दसो कि शोहर दी जन्नत किथे वे? बोलो, मां दे पैरां अंदर। शोहर दी जन्नत किथे? और तेरे खामद दी जन्नत मां दे कदमां थले। जे जन्नत जाना है शोहर दे नाल, फिर रस्ता सस वाला इख्तियार करना होएगा। उस मां दी कदर करनी होएगी, उसनू अपनी मां समझना होएगा, उस सुसर नू अपना बाप समझना होएगा। अल्लाह फरमाते ने वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया व बिल वालिदैनि इहसाना। एहसान दा की माना है? इधर तवज्जो। अल्लाह फरमाते ने अपने मापियां ते एहसान करना है। एहसान दा की मैना है? तेनू मंसूराबाद अंदर पुछदा कोई नहीं सी, मैं तेनू पकड़िया, मैं तेनू घर लैके आया, घर लिया के तेरे पैसों का बंदोबस्त किया, तेरी रोटी का बंदोबस्त किया, मैं बड़ा एहसान किया तेरे ते। हुण तेरा बाप बुढ़ड़ा हो गया है, एहसान दा की माना है? तेरे बाप कोल कोई बहंदा कोई नहीं, तू अपने बाप कोल बैठिया कर। तेरी मां बूढ़ी हो गई है, ओदे नाल गल्लां करन वाला कोई नहीं, ओदे नाल गल्लां करया कर। अपने मापियां दा दिल बहलाया कर। ते बुढ़ा बाप जेड़ा कंधां दे सहारे लैके मस्जिद जांदा है, चला जा बाप कोल, अब्बा जी लाठी परां सुटो, सोटी परां सुटो, ए तुहाडे पुत्तर दे कंधे हाज़र ने। अब्बा जी जदों तक मैं जिंदा वां तुसां कंधां दे
سہارے لے کے نہیں چلنا ہے، اپنے پتر دے کندیاں دے سہارے لے کے چلو۔ اینو اللہ فرماندے نے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، انج محبت کرنی اپنے ماپیاں نال، انج دا سلوک کرنا ہے۔ میرے پیغمبر دی سیرت بھی یہی ہے، میرے پیغمبر نے دسیا بھی یہی ہے، اور قرآن پاک دا اگلا مقام ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے فرمایا اپنے ماں باپ کا ادب کرنا ہے۔ اللہ جی کس حد تک ادب کرنا ہے؟ اللہ ہر چیز دی حد مقرر کیتی ہے۔ اس حال دی حد اے دیوار ہے، اگے مسجد یا دوبار والی دیوار ہے۔ اللہ ہر شے دی حد ہوندی ہے، کس حد تک میں اپنے ماپیاں دا ادب کرنا ہے۔ اللہ فرماندے نے اچھا جے حد چاہندے ہو چلو حد دی لا دنے آ۔ اللہ جی کی حد ہے؟ فرمایا اف ولا تنہرہما، اپنے باپ نو اف تک بھی نہیں کہنا، اپنی ماں نو اف تک بھی نہیں کہنا۔ اف دا کی معنی ہے؟ اے بندہ کہنا ہاں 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 آہو آہو، اگے ابا جی دے متعلق ابا جی نے کوئی سوال کو کر لیا تے اگیوں ہاں ہاں نہ کردا چلا گیا، ایدہ معنی ہے اف کرنا، ابے دے سامنے اچھی بولنا۔ فرمایا اف ولا تنہرہما، اے چھوٹے چھوٹے جملے بولنا ہے، اینو اف کیا جاندہ ہے۔ گالیاں دینا تے بڑی زور دی گل ہے۔ اور حضرات جی اللہ نے نا اس آیت دے اندر خاص بڑھاپے دا ذکر فرمایا ہے۔ اللہ سونیا تسی آکھے ہے جدو والدین بڑھے ہو جانتے انہاں دا ادب کرنا ہے تے جدو جوان ہون ادوں نہیں کرنا۔ فرمایا نانا جوانی اندر بھی کرنا ہے۔ بڑھاپے دا خاص ذکر کیوں کیتا ہے کہ جدوں بزرگ ہو جاندے نے اکھاں دی اکھاں دی نظر کم ہو جاندی ہے، کناں دی سماعت گھٹ جاندی ہے۔ تو ایک گل کریں تے پھر پوچھنا، غصہ نہیں کرنا، بار بار گل دہران گے، اگیوں اف تک نہیں کرنا۔ مثال دے طور تے بزرگ بڑھے ہو گئے، بچہ صبح صبح کمرے چو باہر نکلیا، ابا جی بیٹھے نے چاہ دی پیالی لے کے، کہنے لگا ابا جی راتی نا او فلانی گلی دے فلانے گھر اندر مسئلہ بنیا، نے گل دسی۔ ابا جی نے پیالی سیڈ تے رکھ کے پتر کی آکھے ہے؟ اے پھر شروع ہے، ابا جی فلاں محلے فلاں گلی دے اندر فلاں گھر اندر راتی ہو گیا۔ ابا کہندا کیڑی گلی، کیڑا گھر، کیڑا محلہ؟ تے انہیں تیسری واری دسیا۔ ابا جی نو پھر نہیں سمجھ آئی تے غصہ کر گیا، ابا جی تو انہوں میری گل دی سمجھ ہی نہیں آندی میں کی کہہ رہا ہوں۔ نا اللہ سونے فطرت انسان دی، انسان نو غصہ آئی جاندہ ہے، انسان کی کرے، انسان تے غصہ آ جاندہ ہے۔ اللہ فرماندے نے بندے یہ غصہ آ گیا ہے، ذرا اپنی زندگی دے 20-25 سال پیچھے چلا جا، اے ہی ویڑا ہے، اے ہی سین ہے، تیرا باپ تینوں اپنی گود دے اندر لے کے بیٹھا ہے، سامنے دیوار تے کوا بیٹھا سی تے تو پوچھیا سی ابا جی اے کی ہے؟ تیرے ابے نے آکھیا کوا ہے۔ تو پھر پوچھے ابا جی کی ہے؟ انہیں پھر آکھیا کوا ہے۔ تو پوچھدا گیا، ابا خوش ہوندا گیا، ویکھو نا میرا پوت بولن نہ پہ، اللہ لیے دوڑ گیا، ویکھ ساڈا پوت کنج دیاں گلاں کردا ہے، کنا سونا بولدا پیا ہے، ماں بھی نہیں اکی، باپ بھی نہیں اکیا تے تو اک گیا ہے۔ نا اوہی رویہ اختیار کر، اینو قرآن آندا ہے اف ولا تنہرہما وقل
وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اے باپ سراں دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی، باپ سراں دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی، تے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا انہاں دے اگے اچھی نہیں بولنا، انہاں دے اگے اف تک نہیں کرنا ہے۔ اللہ جی میں کیویں بولا، ابا جی نو کیویں مخاطب کراں، امی جی نو کیویں مخاطب کراں۔ واہ نبی پاک دی عظمت تو صدقے جاواں، اللہ نے میرے محبوب دے سینے تے قرآن اتار کے نبی دی سیرت جو سانو زندگی گزارن دے والد دس دیتے۔ اے نبی نال محبت ہے، نبی دی ولادت دی خوشی منانا ہے تے اے اپنے گھرانو پہلے صحیح کریے، اپنے والدین دا ادب کریے، محبت کریے۔ اے اللہ نے قرآن پاک اندر نا ایک نبی دا ذکر فرمایا ہے جنہاں نے اللہ نے دسیا ہے سانو کہ اپنے والدین نو کیویں بلانا ہے، کیویں بلانا ہے۔ قرآن پاک نے سانو دسیا ہے اللہ دے ایک نبی نے جنہاں دا نام ہے حضرت ابراہیم، باپ مشرک ہے، باپ کافر ہے، باپ بت ویچ دے تے اے اللہ دے نبی نے تے اپنے باپ نو کیویں مخاطب کر دینے، فرمان دینے یا آباتی انی قد جانی من العلم ما لم یعتک فاتبعنی اہدک صراطا سویا۔ تے کتے انج مخاطب کر دینے یا آباتی انی قد جانی من العلم ما لم یعتک فاتبعنی اہدک صراطا سویا۔ تے کتے انج مخاطب کر رہے یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ حضرت ابراہیم آخر ہے یا آباتی کی منا میرے ابو جی ابو جی ابو جی، محبت پیار دے الفاظ دے جملے ابو جی نو مخاطب کر رہے تے اگیوں ابا جی بولے آندے نے لا علم تنتہی لا ارجمنک وہجرنی ملیا۔ ابراہیم تو منو بتاں تو روک دے، تو میرے بتاں دے خلاف بول دے، تو میرے خداواں دے خلاف بول دے۔ لا علم تنتہی لا ارجمنک وہجرنی ملیا، بعض آ جا ورنہ تینو میں ماراں گا، تینو گھروں کٹ دیاں گا، تینو پتھر ماراں گا، تینو رجم کر دیاں گا۔ تے بیٹا پھر بولیا کی آندہ ہے قالو، حضرت ابراہیم بولے آندے نے لکم علیکم ساستغفر لک ربی انہو کان بی حفیہ۔ حضرت ابراہیم بولے ابا جی تسی مینو مارو گے میں اگیوں تواڈے ہاتھ چوم لواں گا، ابا جی تسی مینو مارو گے میں تواڈی پگڑی نو سلام کراں گا، ابا جی تسی مینو گھروں کٹ دو گے، مینو جائیداد تو آگ کر دو گے تے میں پھر بھی تواڈے واسطے دعا کراں گا اللہ میرے ابے دا گھر وسدا رہے، اللہ میرے ابے دا چگا وسدا رہے، اللہ میرے ابے دا ڈیرا آباد رہے۔ یا ابتی
اے انداز حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا حضرات آؤ نا انج دا انداز اپناؤ ادب کرو اپنے ماپیاں دا میرے پیغمبر دی سیرت اگر محبت کر دیو حضور نال تے پھر ادب والدین دا میرے پیغمبر نے دسیا قرآن دے ذریعے دسیا اور اپنی احادیث دے ذریعے دسیا حضرات آؤ نا حضرت ابراہیم علیہ السلام نے ادب دسیا ہے باپ مشرک ہے باپ کافر ہے باپ جہو جہا بھی ہے پر باپ دا ادب کرنا ہے اوے حضرت ابراہیم اپنے مشرک باپ دا ادب کر دینے اسی نمازی باپ دے چہرے تے تھپڑ مار دیاں اوے اپنے کافر باپ دا ادب کر دینے اسی بڑی ماں نوں گالیاں کٹ دیاں یار ساڈی محبت کیسی ہے نبی پاک نال اسی قرآن نوں کنا کماندے ہاں اسی نبی پاک نال محبت کنی کر دیاں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو سانو پتہ لگے ہے جڑا بندہ اپنے بڑھے والدین دے ہاتھ چک دے او دے نالوں وڈا ظالم کوئی نہیں او دے ہاتھ کٹ دیو او دے ہاتھ وڈ دیو او دے ہاتھاں تے تیزاب سٹ دیو جڑا اپنے والدین تے ہاتھ چک دے او دے نالوں بڑا بدبخت کوئی نہیں اللہ دے نبی نے سانو سکھایا ہے مینوں ایک بندہ کہنے لگا جی حضرت میرا ابا زانی بھی ہے شرابی بھی ہے میں پھر بھی ادا ادب کرنا ہے میں کہا ہاں پھر بھی ادب کرنا ہے اطاعت اللہ تے اللہ دے رسول دی کرنی ہے تے والدین دا ادب کرنا ہے باپ جی ہو جیا بھی ہے والدین دا پھر بھی ادب کرنا ہے اے تے سی نا حضرت ابراہیم علیہ السلام ہن اللہ دا ایک اور نبی ہے انہیں دسے ہے والدین نو کتھے رکھنا ہے انہاں کی دسے ہے کہ والدین نو کیویں بلانا ہے تے والدین نو رکھنا کتھے اے بھی اللہ دے نبی نے قرآن پاک نے سانو دسیا اللہ دا ایک نبی ہے نام حضرت سیدنا یوسف علیہ السلام حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف علیہ السلام انج پراواں نے باپ کولوں لے ابا جی اے یوسف نو ساڈے نال بھیجو نا اسی یوسف نو کھلانا چاہنے ہاں اسی یوسف نو پھرانا چاہنے ساڈا ویر ہے اسی دے نال محبت کردے ہاں حضرت یعقوب نے توڑ دتا پراواں دے نال تے یعقوب علیہ السلام دے سامنے ایک پرا نے چکیا یوسف نو دوجا آندا مینوں وی ویرا پھڑانا میرا وی تے پرا ہے چومدا ہے چٹدا ہے تیجا بولیا آ یار یوسف مینوں وی تے پھڑانا میں ان نال محبت کرنی ہے اے پیار کر رہے نے حضرت یعقوب ویکھ کے خوش ہوندے پے نے اے باپ خوش ہوندا ہے جدوں بچے خوش ہون نال ماں خوش اے ادھا خون ود جاندا ہے والدین دا جدوں انہاں دی اولاد خوش ہوئے نال آپس اندر اتفاق ہوئے بہناں پراواں دے اندر اتفاق ہوئی اتحاد ہوئے تے اللہ دی قسم ماپیاں دا خون ویسے ہی ود جاندا ہے ماپے جڑے نے میں کیا کردا اے بندہ مردا ہے گولی دے نال تے ماپے تے تانیاں تے مینیاں نال ہی مر جاندے نے اے ماپیاں نو گل سناوے نہ اولاد تے ماپے اس دنیا تو ٹر جاندے نے ایک بندہ مینوں دس رہا سی کہن لگا حضرت کدی تجربہ کر لیو جنہاں دے ماپے فوت ہوئے نا کدی انہاں کو پوچھیا جے ریزن تو انہوں ضرور دسن گے جیڑا مرضی ہوئے کنے پہن پائی ہوندے کوئی 3 کوئی 4 کوئی 5 جنہیں بھی نے تے والدین ایک بچے کو رہ رہے نے تے بچہ انہاں دی خدمت کر رہا ہے انہاں دی دوائی دا خیال اے اللہ نے اعزاز دیتا ہوندا نا کسے ایک بچے نو بڑی خدمت کر رہا ہے انہاں دی تے والدین والد یا والدہ بیمار ہو گئے 4 پائی تے لیٹے نے ہن روز ہسپتال جانا پیندا ہے دوائی دا اہتمام یا جتنے بھی مسائل ہوندے نے گھر دے اندر تے کہن لگا حضرت یاد رکھیا جے جس دن بچہ اک جائے نا ماپیاں تو جس دن اک جائے مثال دے طور تے والدہ نو کبھی بھی کچھ نہ تے دل اندر ہی سوچ لوے نا یار اللہ ہن پردہ ہی دے دے ابا جی نو اللہ ماں جی نو پردہ ہی دے دے اک گئے ہیں یار روز ہسپتال روز دوائیاں روز پریشانیاں کہندا حضرت جس دن بچہ سوچ لے نا 3 تے 4 دن تو بعد والد یا والدہ فوت ہو جائے تجربہ کر لو کہندا حضرت کسے نو پوچھ لو اے اللہ دی طرفوں کہ بچہ سانبھ رہا ہے اللہ نے ذمہ داری لگائی ہے انسان اللہ دا بندہ ہے اللہ محبت تے پیار کردا ہے اپنے بندے نال اور ڈیوٹی ایک بچے دی لائی ہے وہ سانبھ رہا ہے وہ اک گیا تے رب نے اپنے بندے نو انج تے نہیں نہ چھڈنا
انہیں تے اپنے بندے نو اپنے کول بلا لینا کہ دنیا والے تیری اولاد اک گئی، تیرے اپنے اک گئے، بندیا ہن تو میرے کول آ جا، تو میرا پرونا ہے۔ اس واسطے میرے بھائی اے کدی دل اندر نہ سوچیا کر، اللہ دی قسمیں ماپیاں دیاں دعاواں نے کہ اج جو کچھ تیرے کول ہے نا اے تیری کوئی اوقات نہیں، اے سب کچھ والدین دیاں دعاواں دا نتیجہ ہے۔ والدین ٹر بھی گئے تے انہاں دیاں دعاواں دے صدقے تو اج تک گڈیاں کوٹھیاں تے بنگلیاں چ پھردا۔ اس واسطے اے محبت تے پیار نبی پاک نال ساڈی ساریاں دی ہے، لیکن نبی پاک دی سیرت بھی ہے۔ میں اگے جا کے دساں گا حضور نے اپنی ماں نال کیویں محبت کیتی۔ ادھر میں پہلے دساں کہ اللہ نے قرآن اندر آکھیا ہے والدین نو رکھنا کتھے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام باپ دی گود چوں نکلے تے کنویں دی گود اندر، کنویں چوں نکلے تے مصر دے بازاراں اندر، مصر دے بازاراں چوں نکلے تے عزیز مصر دے محل اندر، محل چوں نکلے تے جیل اندر، جیل چوں نکلے تے اللہ نے عزیز مصر بنا دیتا ہے تے ہن بھائی آئے نے تھیلے لے کے گلہ لین واسطے۔ حضرت جناب سیدنا یوسف علیہ السلام ایک واری پر آئے، دوجی واری آئے، حضرت نے حضرت بنیامین نو کول رکھ لیا، تیجی واری آئے تے حضرت جناب سیدنا یوسف کہن لگے قال هل علمتم ما فعلتم بیوسف و اخی، مینوں دسو نا تسی اپنے بھرا یوسف نال کی کیتا۔ سوچی پہ گئے یار 40 سال پرانی گل ہے، اے کیویں بندہ جاندا ہے۔ ایک دوجے نو اشارے کر دینے تے کہندے نے کتے تو یوسف تے نہیں، تے حضرت یوسف آندے نے انا یوسف و ھذا اخی قد من اللہ علینا، میں یوسف ہاں، میرا بھرا بنیامین ہے، ساڈے تے اللہ دا کرم ہو گیا، کڑتا دیتا ہے۔ میرے باپ یعقوب نو جا کے دیو نا، حضرت یعقوب نو کڑتا ملیا، حضرت یعقوب بھی حضرت یوسف کو لائے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام اپنے باپ دے گلے لا کے ملے جناب یوسف، مدتاں بعد باپ بیٹے دی ملاقات ہوئی۔ حضرت یوسف لے گئے محل اندر تے انج سامنے کرسیاں لگیاں ہوئیاں۔ حضرت یوسف سوچ رہے ہونگے میں اپنے باپ نو وزیر خزانہ دی کرسی تے بٹھاواں، پھر باپ وال ویکھیا نا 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 وزیر خزانہ دی کرسی نہیں، میرے ابے دی شان اے دے نالوں ود ہے، میں وزیر اعلیٰ دی کرسی تے ماں نو بٹھاواں، نا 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 اے کرسیاں دی عظمت کٹے، میرے ماپیاں دی شان بوتی ہے۔ قرآن اندر وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا وَقَالَ يَا أبتي وقال يا أبتي هذا تعويل الرؤيا من قبل قد جعلها ربي حقا۔ ابا جی نو اپنے تخت تے بٹھایا، اے جے عزت باپ دی، باپ نو اپنے عرش اپنے تخت تے بٹھایا۔ ہن میں تینوں گزارش کرنا چاہنا ہے آ گھر جانا ہے نا، جاندیاں جاندیاں سوچنا ہے، اپنے بیڈ دی قیمت بھی سوچنی ہے تے جڑی ابا جی واسطے چار پائی ہے او دی قیمت بھی ذہن اندر رکھنی ہے۔ تو بیڈ تو پاسا لوے نا تے تینوں محسوس نہیں ہوندا، تے باپ موٹے بان والی منجی تے پیا ہے، جڑی پاسا لو تے کئی آوازاں دیندی ہے، اے اپنی بیوی واسطے رنگ برنگے سوٹ تے ماں نے وہی پیوند لگے سوٹ پائے نے، کدی تینوں اف تک نہیں منگی، کدی تیرے کولو کسے چیز دا مطالبہ نہیں کیتا۔ نا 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 میرے بھائی، اے ماپیاں دی عظمت ہے، اے ماپیاں دی شان ہے۔ میں بیان نہیں کر رہا، اللہ دا قرآن بیان کر رہا ہے، نبی دا فرمان بیان کر رہا ہے۔ میں کوئی قصہ نہیں سنایا، میں کوئی کہانی نہیں سنائی، میں سیال کوٹ دا واقعہ نہیں سنایا، میں وزیر آباد دا واقعہ نہیں سنایا، میں تیرے سامنے رب دا قرآن رکھے ہے۔ اور ایک قرآن دے او مقام نے جڑے اللہ نے آدم تو لے کے نبی پاک تک کئی مسئلے بدلے، پر اللہ نے اے مسئلے نہیں بدلے۔ ایک اپنی توحید والا، ایک ماپیاں دی عظمت والا، ایک ماپیاں دی شان والا ہے۔ ایسے واسطے میں کیا کرنا ہے، ماں باپ نے جنت دوویں
ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت خدمت کی تی جنا خدمت کی تی جنا جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اے جیندیاں نال جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دوناں تے کر دے اللہ رحمت دوناں تے کر دے رو کے عرض صداواں کر لے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ادھر توجہ کرنا اے تے قرآن پاک ہے ہن میں نبی پاک دیاں حدیثاں چند ایک تواڈے سامنے رکھاں کیونکہ نبی پاک دی سیرت دا پہلو ہے نبی پاک دی اسوہ حسنہ دے وچوں پہلو لے کے آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے اگر چاہندے ہو تواڈے رزق اندر برکت ہو جائے اگر چاہندے ہو تواڈی عمر لمبی ہو جائے تے دو کم کر لو میرے پیغمبر نے فرمایا ایک رشتہ داراں نال صلہ رحمی کر لے ایک باپ ماں باپ دی خدمت کر لے اللہ رزق اندر اضافہ بھی کر چھڑے گا اللہ عمر بھی لمبی کر لے گا میں ہاتھ جوڑ کے گزارش کردہ ہاں بڑے بڑے اسی ازما لیندے ہاں نویں کونا دی دکان کھول جائے آئس کریم والی اسی او بھی ازمان تر پیندے ہاں اے پانا دی دکان کھول گئی او بھی ازمان تر پیندے کوئی نویں چیز آئے نا اسی اس دے بسان دے وچوں 50 روپے دی پوڑی بھی لے کے ازما لیندے ہاں یار میرے نبی دا فرمان کدی ازما کے دے ویکھنا تو باپ تے 100 خرچ کر اللہ تینوں 1000 دے چھڑے گا تو ماں تے 1000 خرچ کر اللہ تینوں 10,000 دے چھڑے گا کیونکہ نبی پاک دا فرمان ہے اللہ عمر بھی وداندا ہے اللہ رزق بھی وداندا ہے تے نبی پاک دی دوسری حدیث میرے آقا فرماندے نے جس بندے تے والدین راضی ہونا عرش والا رب بھی اس بندے تے راضی ہو جاندا ہے تے جے دے تے ماں باپ ناراض ہون عرش والا رب بھی ناراض ہو جاندا ہے میرے پیغمبر دی تیسری حدیث میرے آقا فرماندے نے ہما جنتو کا ونارو کا اور میرے صحابہ اماں پہ تواڈے واسطے جنت بھی نے اے تواڈے واسطے جہنم بھی نے کی مانا انہاں دی خدمت کرو گے تے جنت دے حقدار بن جاؤ گے جے والدین ناراض ہو گئے تے جہنم دا بالن بن جاؤ گے میرے پیغمبر دی حدیث آئیے اگر والدین زندہ نے انہاں دی خدمت کر لو اللہ دی قسم پتہ ادوں چل دے جدوں اے نعمتاں خوش جان ہر نعمت دی قدر ادوں دی ہے جدوں بندے کولوں چلی جائے نا پھر بندے نو پتہ چل دے یار میرا باپ زندہ سی نہ مینوں لین دیاں فکراں نہ مینوں دین دیاں فکراں نہ ورتن ورتان دیاں فکراں اج باپ دنیا تو ٹر گیا ماں دنیا تو ٹر گئی ہے وڈے پتر دے کندیاں تے سارا بوجھ آ گیا ہے پھر انہوں پتہ چل دے ہن زندگی کیویں گزارنی ہے اس واسطے میں گلی گلی کہندا پھردا کہ دکھ دنیا دے کیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماواں جدوں مر جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے سکا ماما ہوئے سکا چاچا ہوئے کتنی دیر محبت کر دینے کتنی دیر سر تے دست شفقت رکھ دینے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے
رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت گھر آ ماواں جدوں مر جاندیاں سو ہاتھ رسا تے سرے تے گنڈ اپنی گل مکائیے جدے اتے راضی یارو اللہ دی سامان نہیں او دیاں نصیباں وچ جنتاں دی چھان نہیں میں نہیں جے کہندا یارو اے فرمایا مصطفیٰ ماواں جدوں مر جاندیاں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد حرم اللہ علیہم الجنہ اللہ نے والدین دے گستاخ بندے تے اپنی جنت نو حرام کر دیتا ہے اور نبی پاک دا میلاد منان والے ہو نبی پاک دی آمد دیاں خوشیاں بنان والے ہو آتے نو میں نبی پاک دی محبت اپنی ماں تے باپ نال دساں پتہ جنا ربیع الاول دا مہینہ میرے آقا اس دنیا تے پیدا ہوئے میرے آقا دے آمن تو پہلے باپ عبداللہ پہلے ہی فوت ہو چکے میرے آقا یتیم پیدا ہوئے ماں آمینہ دی گود اندر پیدا ہوئے یتیم محمد اس دنیا تے آئے سارے ہی پیار کرنے والے دادا بھی پیار کر دے چاچے بھی پیار کر دے 5 یا 6 سال دی عمر ہوئی ہے تے میرے آقا علیہ السلام اپنی ماں آمینہ دے نال تر پے ایک واقعہ یاد آیا حدیث پاک اندر آئے میرے آقا ایک سفر تے روانہ ہوئے صحابہ میرے پیغمبر دے نال نے میرے آقا ایک جگہ تے رک گئے پڑاؤ ڈالیا تے میرے آقا اس جگہ تو اٹھے نا نال ہی ایک مٹی دی ٹھیری ہے میرے آقا اس مٹی دی ٹھیری تے چلے گئے میرے آقا اتے بہ کے مٹی نو نالے سدیاں پدریاں کر دینے نالے روئی جا رہے اکھاں چوں آنسو بہائی جا رہے صحابہ میرے پیغمبر دا رونا ویکھیا صحابہ بھی رون لگ پے اللہ دے نبی جی کی گل ہے فرمایا میرے یارو اے میری ماں آمینہ دی قبر ہے میری ماں آمینہ دی قبر ہے میرے آقا ڈھائی مار کے روئے اٹھے میرے آقا نو اپنی ماں دیاں یاداں ستا رہیاں یار بندہ بڑھا بھی ہو جائے نا کوئی تکلیف آئے نا تے بندہ پھر بھی آندا ہے ہائے ماں ہائے امی ہائے ابو بڑھے ہویا بھی ماں پیاں دیاں یاداں بندے نو ستاں دیاں تے میرے آقا روئی جا رہے میرے آقا نو بچپن والا واقعہ بچپن والی ماں دیاں یاداں آ گئیاں میرے آقا علیہ السلام اپنی ماں دے نال مکیوں مدینے گئیاں تے واپسی تے مقام ابوا تے بیمار ہو گئیاں تے انج اللہ دے نبی نو اپنی گود اندر ماں آمینہ نے لٹایا ہے یار ہر ماں دی خواہش ہوندی ہے میرا گیا ہے جڑا بندہ اپنے بڑھے والدین دے ہاتھ چک دے او دے نالوں وڈا ظالم کوئی نہیں اوے او دے ہاتھ کٹ دیو او دے ہاتھ وڈ دیو او دے ہاتھاں تے تیزاب سٹ دیو جڑا اپنے والدین تے ہاتھ چک دے او دے نالوں بڑا بدبخت کوئی نہیں اللہ دے نبی نے سانو سکھایا مینوں ایک بندہ کہنے لگا جی حضرت میرا ابا زانی بھی ہے شرابی بھی ہے میں پھر بھی اودا ادب کرنا ہے میں کہا ہاں پھر بھی ادب کرنا ہے اطاعت اللہ تے اللہ دے رسول دی کرنی ہے تے والدین دا ادب کرنا ہے باپ جی ہو جیا بھی ہے والدین دا پھر بھی ادب کرنا ہے اے تے سینا حضرت ابراہیم علیہ السلام ہن اللہ دا ایک اور نبی ہے انہیں دسے ہے والدین نو کتھے رکھنا ہے انہاں کی دسے ہے کہ والدین نو کیویں بلانا ہے تے والدین نو رکھنا کتھے اے بھی اللہ دے نبی نے قرآن پاک نے سانو دسیا اللہ دا ایک نبی ہے نام حضرت سیدنا یوسف علیہ السلام حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف علیہ السلام انج پراواں نے باپ کولوں لے ابا جی اے یوسف نو ساڈے نال بھیجو نا اسی یوسف نو کھلانا چاہنے ہاں اسی یوسف نو پھرانا چاہنے ساڈا ویر ہے اسی اے دے نال محبت کردے ہاں حضرت یعقوب نے توڑ
दिता भरावां दे नाल ते याकूब अलैहिस्सलाम दे सामने एक भरा ने चुकिया यूसुफ नूं, दूजा आंदा मैनू भी वीरा फड़ाना, मेरा भी ते भरा है, चुमदा है झटदा है। तीजा बोलिया आ यार यूसुफ मैनू भी ते फड़ाना, मैं इन नाल मुहब्बत करनी है। ये प्यार कर रहे ने। हजरत याकूब वेख के खुश होंदे पै ने। ए बाप खुश हुंदा है जदों बच्चे खुश होण नाल, मां खुश, अद्धा खून वध जांदा वालदैन दा जदों उन्हां दी औलाद खुश होए नाल, आपस अंदर इत्तिफाक होए, भैणां भरावां दे अंदर इत्तिफाक होए, इत्ताद होए। ते अल्लाह दी कसम मापियां दा खून वैसे ही वध जांदा है। मापे जेड़े ने, मैं क्या करदा, ए बंदा मरदा है गोली दे नाल ते मापे ते तानियां ते मेहनियां नाल ही मर जांदे ने। ए मापियां नूं गल सुनावे ना औलाद ते मापे इस दुनिया तो टुर जांदे ने। एक बंदा मैनू दस रहा सी, कहन लगा हजरत कदी तजर्बा कर लियो जिन्हां दे मापे फौत होए ना, कदी उन्हां को पुछया जे रीजन तुहानू जरूर दसणगे, जेड़ा मर्जी होए। किन्ने भैन भाई हुंदे, कोई 3 कोई 4 कोई 5 जिन्ने भी ने ना, ते वालदैन एक बच्चे को रह रहे ने ते बच्चा उन्हां दी खिदमत कर रहा है, उन्हां दी दवाई दा ख्याल, ये अल्लाह ने एजाज़ दिता हुंदा ना किसी एक बच्चे नूं, बड़ी खिदमत कर रहा है उन्हां दी। ते वालदैन वालद या वालदा बीमार हो गए, चार पाई ते लेटे ने, हुण रोज़ हस्पताल जाना पैंदा है, दवाई दा एहतमाम या जितने भी मसाइल हुंदे ने घर दे अंदर। ते कहन लगा हजरत याद रखिया जे जिस दिन बच्चा अक जाए ना मापिया तो, जिस दिन अक जाए, मिसाल के तौर पर वालदा नूं कवे भी कुछ ना, ते दिल अंदर ही सोच लवे ना यार अल्लाह हुण पर्दा ही दे देवे अब्बा जी नूं, अल्लाह माँ जी नूं पर्दा ही दे देवे, अक गए हैं यार, रोज़ हस्पताल, रोज़ दवाइयाँ, रोज़ परेशानियाँ। कहंदा हजरत जिस दिन बच्चा सोच ले ना, 3 ते 4 दिन तो बाद वालद या वालदा फौत हो जाए। तजर्बा कर लो, कहंदा हजरत किसी नूं पूछ लो, ये अल्लाह की तरफों कि बच्चा सांभ रहा है, अल्लाह ने जिम्मेदारी लगाई है। इंसान अल्लाह का बंदा है, अल्लाह मुहब्बत ते प्यार करता है अपने बंदे नाल, और ड्यूटी एक बच्चे की लाई है, वह सांभ रहा है। वो अक गया तो रब ने अपने बंदे नूं इंज ते नहीं ना छड्डना, उन्हें तो अपने बंदे नूं अपने कोल बुला लेना कि दुनिया वाले तेरी औलाद अक गई, तेरे अपने अक गए, बंदिया हुण तू मेरे कोल आ जा, तू मेरा परौणा है। इस वास्ते मेरे भाई ए कदी दिल अंदर ना सोचिया कर, अल्लाह दी कसमें मापियां दियां दुआवां ने कि अज जो कुछ तेरे कोल है ना, ए तेरी कोई औकात नहीं, ए सब कुछ वालदैन दियां दुआवां दा नतीजा है। वालदैन टुर भी गए तो उन्हां दियां दुआवां दे सदके तू अज तक गड्डियां कोठियां ते बंगलियां च फिरदा। इस वास्ते ए मुहब्बत ते प्यार नबी पाक नाल साडी सारियां दी है, लेकिन नबी पाक दी सीरत भी है। मैं अगे जाके दसांगा हुजूर ने अपनी मां नाल किवें मुहब्बत की। इधर मैं पहले दसां कि अल्लाह ने कुरान अंदर आख्या है वालदैन नूं रखना किथे। हजरत सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बाप दी गोद चों निकले ते कुएं दी गोद अंदर, कुएं चों निकले ते मिस्र दे बदारां अंदर, मिस्र दे बदारां चों निकले ते अजीज़ मिस्र दे महल अंदर, महल चो निकले ते जेल अंदर, जेल चो निकले ते अल्लाह ने अजीज़ मिस्र बना दिता है। ते हुण भाई आए ने थैले लैके गल्ला लैन वास्ते। हजरत जनाबे सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम एक बारी पर आए, दूजी बारी आए, हजरत ने हजरत बिन्यामीन नूं कोल रख लिया, तीजी बारी आए ते हजरत जनाबे सैयदना यूसुफ कहन लगे काला हल अलिमतुम मा फअलतुम यूसुफ व अखी, मैनू दसो ना तुसीं अपने भरा यूसुफ नाल की कीता। सोची पै गए यार 40 साल पुरानी गल है, ए किवें बंदा जानदा है। एक दूजे नूं इशारे करदे ने ते कहंदे ने किते तू यूसुफ ते नहीं, ते हजरत यूसुफ आंदे ने आना यूसुफ व हादा अखी कद मन्नल्लाहु अलैना, मैं यूसुफ आ मेरा भरा बिन्यामीन है, साडे ते अल्लाह दा करम हो गया, कुर्ता दिता है। मेरे बाप याकूब नूं जाके दिओ ना। हजरत याकूब नूं कुर्ता मिलिया। हजरत याकूब भी हजरत यूसुफ कोल आए। हजरत सैयदना यूसुफ अलैहिस्सलाम अपने बाप दे गले ला के मिले जनाबे यूसुफ। मुद्दतां बाद बाप बेटे दी मुलाकात हुई। हजरत यूसुफ लै गए महल अंदर ते इंज सामने कुर्सियां लगियां हुई। हजरत यूसुफ सोच रहे होणगे मैं अपने बाप नूं वजीरे खजाना
खजाना दी कुर्सी ते बिठावां। फिर बाप वल वेखिया, ना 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 ना, वजीर खजाना दी कुर्सी नहीं, मेरे अब्बे दी शान इहदे नालों वध है। मैं वजीर आला दी कुर्सी ते मां नूं बिठावां। ना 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 ना, ये कुर्सियां दी अजमत घट है, मेरे मापियां दी शान बहुती है। कुरान आंदा है, व राफा अबवैहि अलल अर्शी व खर्रू लहू सुज्जदा व क़ाल या अबती वक़ाल या अबती हाज़ा तावीलुर रुया मिन कबलु कद जालहा रब्बी हक्का। अब्बा जी नू अपने तखत ते बिठाया। ऐ जे इज्जत बाप दी, बाप नू अपने अर्श अपने तखत ते बिठाया। हुण मैं तेनू गुजारिश करना चाहना है, आ घर जाना है ना, जांदे जांदे सोचना है, अपने बैड दी कीमत भी सोचनी है, ते जड़ी अब्बा जी वास्ते चार पाई है ओदी कीमत भी ज़हन अंदर रखनी है। तू बैड तो पासा लवे ना ते तेनू महसूस नहीं हुंदा, ते बाप मोटे बाण वाली मंजी ते पिया है, जड़ी पासा लो ते कई आवाज़ां दिंदी है। ऐ अपनी बीवी वास्ते रंग बरंगे सूट, ते माँ ने वही पैवंद लगे सूट पाए ने, कदी तेनू उफ तक नहीं मंगी, कदी तेरे कोलों किसी चीज़ का मुतालबा नहीं किया। ना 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 मेरे भाई, ए मापियां दी अजमत है, मापियां दी शान है। मैं बयान नहीं कर रहा, अल्लाह दा कुरान बयान कर रहा है, नबी दा फरमान बयान कर रहा है। मैं कोई किस्सा नहीं सुनाया, मैं कोई कहानी नहीं सुनाई, मैं सियालकोट दा वाक़या नहीं सुनाया, मैं वजीराबाद दा वाक़या नहीं सुनाया। मैं तेरे सामने रब दा कुरान रखे है, और एक कुरान दे ओ मुकाम ने जेड़े अल्लाह ने आदम तो लैके नबी पाक तक कई मसले बदले, पर अल्लाह ने ये मसले नहीं बदले। एक अपनी तौहीद वाला, एक मापियां दी अजमत वाला, एक मापियां दी शान वाला है। इसे वास्ते मैं क्या करदा, माँ बाप ने जन्नत दोवें, माँ बाप ने जन्नत दोवें, ए पाक नबी फरमा गए। माँ बाप ने जन्नत दोवें, ए पाक नबी फरमा गए। खिदमत की ती जिना, खिदमत की ती जिना, जन्नतां पा गए। माँ बाप ने जन्नत दोवें, ए पाक नबी फरमा गए। ए जिंदियां नाल जींदियां नाल वफावां कर ले, जींदियां नाल वफावां कर ले, मरण तो बाद दुआवां कर ले। जींदियां नाल वफावां कर ले, मरण तो बाद दुआवां कर ले। अल्लाह रहमत दोना ते कर दे, अल्लाह रहमत दोना ते कर दे, रोके अर्ज सदावां कर ले। माँ बाप ने जन्नत दोवें, ए पाक नबी फरमा गए। फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या व बिल वालिदैनि इहसाना। इधर तवज्जो करना, ये तो कुरान पाक है। हुण मैं नबी पाक दियां हदीसां चंद एक तुहाडे सामने रखा, क्योंकि नबी पाक दी सीरत दा पहलू है, नबी पाक दी उसवाए हसना दे विचों पहलू लैके आया। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका फरमाते ने, अगर चाहते हो तुहाडे रिज़्क अंदर बरकत हो जाए, अगर चाहते हो तुहाडी उम्र लंबी हो जाए, तो दो काम कर लो। मेरे पैगंबर ने फरमाया, एक रिश्तेदारां नाल सिला रहमी कर ले, एक बाप माँ बाप की खिदमत कर ले। अल्लाह रिज़्क अंदर इजाफा भी कर छड़ेगा, अल्लाह उम्र भी लंबी कर लेगा। मैं हाथ जोड़ के गुजारिश करदा वां, बड़े बड़े असीं अजमा लेंदे आ, नवीं कोना दी दुकान
दुकान खुल जाए आइसक्रीम वाली असी वो भी अजमान तुर पैंदे आ, ए पाना की दुकान खुल गई वो भी अजमान तुर पैंदे, कोई नवी चीज़ आए ना असी ते बसां दे विचों 50 रुपए की पुड़ी भी लैके अजमा लेंदे आ। यार मेरे नबी दा फरमान कदी अजमा के दे वेखना, तू बाप ते 100 खर्च कर अल्लाह तेनू 1000 दे छड़ेगा, तू माँ ते 1000 खर्च कर अल्लाह तेनू 10,000 दे छड़ेगा, क्योंकि नबी पाक दा फरमान है अल्लाह उम्र भी वधांदा है अल्लाह रिज़क भी वधांदा है। ते नबी पाक दी दूसरी हदीस मेरे आका फरमांदे ने जिस बंदे ते वालिदैन राजी होन ना अर्श वाला रब भी उस बंदे ते राजी हो जांदा है, ते जिहदे ते माँ बाप नाराज होन अर्श वाला रब भी नाराज हो जाता है। मेरे पैगंबर दी तीसरी हदीस मेरे आका फरमाते ने हुमा जन्नतु का व नारू का, और मेरे सहाबा ए मापे तुहाडे वास्ते जन्नत भी ने ए तुहाडे वास्ते जहन्नम भी ने। की माना इन्हां दी खिदमत करोगे ते जन्नत दे हकदार बन जाओगे, जे वालदैन नाराज हो गए ते जहन्नम दा बालन बन जाओगे। मेरे पैगंबर दी हदीस आइए आइए आइए, अगर वालदैन जिंदा ने इन्हां दी खिदमत कर लो, अल्लाह दी कसम पता उदों चलदा है जदों ये नेमतां खुश जान। हर नेमत दी कदर उदों हुंदी है जदों बंदे कोलों चली जाए ना, फिर बंदे नूं पता चलदा है यार मेरा बाप जिंदा सी, ना मैनूं लैन दियां फिक्रां ना मैनूं देन दियां फिक्रां ना वर्तन वर्तान दियां फिक्रां। अज बाप दुनिया तो टुर गया, माँ दुनिया तो टुर गई है, वड्डे पुत्र दे कंधियां ते सारा बोझ आ गया है, फिर इनूं पता चलदा है हुण जिंदगी किवें गुजारनी है। इस वास्ते मैं गली गली कहंदा फिरदा कि दुख दुनिया दे घेरा लेंदे पार, मावां जिदों मर जांदियां कोई कहंदा नहीं पुत कर आ, मावां जिदों मर जांदियां अपने पराए सारे मुख मोड़ लेंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ दिंदे ने। सका मामा होए सका चाचा होए कितनी देर मुहब्बत करते ने, कितनी देर सिर ते दस्ते शफकत रखते ने, अपने पराए सारे मुख मोड़ लेंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ दिंदे ने। रहंदे दिल विच दिल वाले चार, मावां जिदों मर जांदियां कोई कहंदा नहीं पुत कर आ, मावां जिदों मर जांदियां। 100 हथ रसा ते सिरे ते गंढ अपनी गल मुकाइए, जिदे उत्ते राजी यारो अल्लाह दी सौमान नहीं, ओ दियां नसीबां विच जन्नतां दी छां नहीं। मैं नहीं जे कहंदा यारो ए फरमाया मुस्तफा, मावां जिदों मर जांदियां। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कद हर्रम अल्लाहु अलैहिमुल जन्ना, अल्लाह ने वालदैन दे गुस्ताख बंदे ते अपनी जन्नत नू हराम कर दिता है। और नबी पाक दा मिलाद मनाने वाले हो, नबी पाक दी आमद दियां खुशियां मनाने वाले हो, आ तेनू मैं नबी पाक दी मुहब्बत अपनी माँ ते बाप नाल दसां। पता जे ना रबीउल अव्वल दा महीना मेरे आका इस दुनिया ते पैदा होए, मेरे आका दे आवन तो पहले बाप अब्दुल्ला पहले ही फौत हो चुके, मेरे आका यतीम पैदा हुए, माँ अमीना दी गोद अंदर पैदा हुए, यतीम मुहम्मद इस दुनिया ते आए। सारे ही प्यार करने वाले, दादा भी प्यार करदा है, चाचे भी प्यार करदे। 5 या 6 साल दी उम्र हुई है ते मेरे आका अलैहिस्सलाम अपनी माँ अमीना दे नाल तुर पे। एक वाकया याद आया, हदीसे पाक अंदर आया, मेरे आका एक सफ़र ते रवाना हुए, सहाबा मेरे पैगंबर दे नाल ने, मेरे आका एक जगह ते रुक गए, पड़ाव
ڈالیا تے میرے آقا اس جگہ تو اٹھے نا نال ہی ایک مٹی دی ٹھیری ہے میرے آقا اس مٹی دی ٹھیری تے چلے گئے میرے آقا اتے بہ کے مٹی نو نالے سدھیاں پدریاں کر دینے نالے روئی جا رہے اکھاں چوں آنسو بہائی جا رہے صحابہ میرے پیغمبر دا رونا ویکھیا صحابہ بھی رون لگ پے اللہ دے نبی جی کی گالے فرمایا میرے یارو اے میری ماں آمینہ دی قبر ہے میری ماں آمینہ دی قبر ہے میرے آقا ڈھائی مار کے روئے اٹھے میرے آقا نو اپنی ماں دیاں یاداں ستا رہیاں یار بندہ بڑھا بھی ہو جائے نا کوئی تکلیف آئے نا تے بندہ پھر بھی آندہ ہے ہائے ماں ہائے امی ہائے ابو بڑھے ہویا بھی ماں پیاں دیاں یاداں بندے نو ستان دیاں تے میرے آقا روئی جا رہے میرے آقا نو بچپن والا واقعہ بچپن والی ماں دیاں یاداں آ گئیاں میرے آقا علیہ السلام اپنی ماں دے نال مکیوں مدینے گئیاں تے واپسی تے مقام ابوا تے بیمار ہو گئیاں تے انج اللہ دے نبی نو اپنی گود اندر ماں آمینہ نے لٹایا ہے یار ہر ماں دی خواہش ہوندی ہے میرا بیگا اللہ انو عزتاں دے گا میں دی شادی کرانگی میں اپنے پوتیاں نو کھلاواں گی میرے پوتے میرا جنازہ کندیاں تے اٹھا کے جان گے تے ماں آمینہ دے دل اندر بھی چاہون گے انج لیٹیاں ماں آمینہ کدی میرے محمد پاک دا متھا چوم دیاں نے کدی میرے حضور دے ہاتھ چوم دیاں نے تے نالے رون دیاں نے تے نالے فرمان دیاں نے مکہ دور تے دور مدینہ تے خیشاں خبر نہ کوئی مکہ دور تے دور مدینہ تے خیشاں خبر نہ کوئی وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی ماں آمینہ نالے سوچ دیاں نے نالے رون دیاں نے نالے میرے محبوب نال پیار کر دیاں نے تے نالے آن دیاں نے چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں تے اے بال یتیم نوانا کون مقدر موڑن والا اے غالب حکم ربانا تے ماں آمینہ فرما دیاں نے ویکھنا سانو نصیب نہیں ہویا تے تیرا بلند ستارہ میں سوچیا کرنا کہ میرے آقا ماں دی قبر تے کھڑے ہونگے تے سوچ رہے ہونگے امی تو آندھی سے نا میں اپنے پتر نو عظمتاں پاندیاں ویکھنا چاہنیاں میں اپنے پتر نو عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں اماں پلا اٹھ کے ویکھتے صحیح نا اللہ نے تیرے محمد نو کنی عظمتاں عطا فرمائیاں اللہ تیرے پتر محمد نو ختم نبوت دا تاج پہنا چھڑے ہے ساری کائنات دا سردار بنا چھڑے ہے ویکھنا سانو نصیب نہیں ہویا تے تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تے تیرا باپ پیارا وقال اللہ تبارک و تعالی فی کلام الاخر وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما وقل رب ارحمہما وقل رب ارحمہما کما ربیانی صغیرا
اللہ جنہ دے والدین اس دنیا تو ٹر گئے اللہ کروٹ کروٹ جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے، اور جنہ دے زندہ نے اللہ سانو انہاں دیاں خدمتاں کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت آپ دی حیات طیبہ پوری زندگی ساڈے واسطے نمونہ ہے، اور اللہ نے اسوہ حسنہ میرے پیغمبر دی ذات نو بنایا ہے، جتھے اسی پیغمبر دا کردار ویکھدے ہاں، جتھے حضور دی چال ویکھدے ہاں، جتھے پیغمبر دا حسن آپ دیاں زلفاں ویکھدے ہاں، جتھے پیغمبر دی نماز ویکھدے ہاں، اوتھے میرے پیغمبر دی اے وی سیرت ہے۔ اس سیرت نو بھی اپنانا ساڈے تے ضروری اور فرض ہے۔ حضرات حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت دا دن اللہ خوشیاں ہر بندہ مناندا ہے، اپنے اپنے انداز نہ مناندا ہے، لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی ولادت دی خوشی منائی تے روزہ رکھ کے منائی۔ سانو بھی چاہیے اسی حضور دی سیرت تے عمل کردے ہویاں پیغمبر دی سیرت نو اپنا کے پھر اللہ دی اطاعت اور اللہ دے رسول دی اطاعت اندر زندگی گزاریے۔ سال دے ایک دن واسطے محبت منانا، جناب خوشیاں منانا اے کافی نہیں، بلکہ سال پورا سال اور پورے سال دا ہر مہینہ، ہر مہینے دا ہر دن، دن دے 24 گھنٹے اور گھنٹے دا ہر منٹ اور سیکنڈ ساڈا محبت رسول اندر گزرنا چاہیے، نبی پاک دی اطاعت اندر گزرنا چاہیے، پھر ہی خوشی دا حق ادا ہوئے گا، پھر ہی سچی محبت تے پکی ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو نبی پاک نال سچی تے پکی محبت نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔